کوشش کیتا کرو جلے آقا کریم دے ذکر مبارک سنا کرو بندے دی تخدید تے لکھا کرو کہ کچھ مولویاں دے لفظ ایسے قیمتی ہوندے جنہاں کتاباں بہت مہانگیاں وچوں اساں لفظ قرید قرید تے چن چن تے خوش اچھی نہیں کرتے کوئی سماعتاں دے حوالے کرے نے تو سوال جلے سن گیندے وے پر کپڑے چھنڈے تے آ دے وے مولوی چاس مالو ملے ساڈا ہی تو تھیندے مندر تو کو ٹرالی اچ پاوے تے مدرسے وچ بلاوے تے 10 سال تو واپس آون دے تے بال بندا تارے کول پچھے ہن دسا مولوی بندے کی میں تے مولوی چاس خیال کیتا کرو جدن قرآن کو سنا کرو دل نال سنا کرو حدیث کو سنا کرو دل نال سنا کرو اج سارا مسلمان دا بھی آئے اسا جے کھاری چٹر دے سگریٹ بکھا دے پر منہ وچ بیڑا رکھ دے ٹر دے جے پنڈال دے نیڑے ہو سے ٹنڈر کو تو سے ہاتھ کالے گلاب دی کلولی کر دے پرا چ سڈو سے نہ کی تو سے کلولی نہ کی تو سے وضو چپ کر دے ہاتھ گھنٹا احمد رضا دی للو پتے سنی کپڑے چھنے تے کیک مار دیا گا اج پیر احمد رضا چس نہ کیتی وضو تو کو کہنا چس قرآن کوشش کیتا کرو چڈن ہی سنا کرو با وضو دی تے سنا کرو سارے بڑے بڑے کامل ایک جملہ الیندن ہزار بار بشو یم دہن با مشکو گلاب ہنوز نام تو گفتن کمال دی ادبی ہزار دفعہ اپنی زبان کو دھو بل سائیں دا نام کے ہزار دفعہ اپنی زبان کو دھو کیڑی شے نال با مشکو گلاب غلام دے ارد نال اپنی زبان کو دھو بل اپنے نبی دا نام کھن تیری زبان پلیدے پر محمد